الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین والحمدللہ رب العالمین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين الرؤوف الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند محبت کے ساتھ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ پڑھو ایک بار، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا بسط واجب الاحترام معزز حاضرین و سامعین، رونق محفل، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات محترم، جس طرح کہ توڑے علم دے اندر ہے کہ آئی دی عظیم الشان بابرکت محفل پاک دانائے سبل ختم الرسول احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دے خوبصورت عنوان دے اتے انعقاد پذیر ہے۔ میں دعا کردا کہ اللہ تعالیٰ تمام بانیان محفل جنہوں نے اس محفل پاک دے اندر قادم درہم سخن ہے جس انداز نال کاوش کیتی، میں دعا کردا کہ میرا مالک انہاں دی محبت، انہاں دی کاوش، انہاں دی عقیدت نو اپنی بارگاہ عالیہ بے شرف قبولیت عطا فرمائے۔ تسی تمام دوست دور و نزدیک تو چل کے تشریف لے آئے، میں دعا کردا اللہ تعالیٰ تہانوں مینوں سارے نوں قدم قدم تے کروڑاں برکتاں عطا فرمائے۔ تہاڈی بڑی مہربانی، تسی تا دیر حضور دا ذکر سنن واسطے تسی تا دیر تشریف فرماؤ، اللہ تعالیٰ تہاڈیاں اے عقیدتاں سلامت رکھے۔ حضرات محترم، میں اپنے دوست پوچھ رہا سی ہون کہ کی بیان کرنا، انہوں نے مینوں فرمایا کہ میلاد شریف دے حوالے نال چند معروضات ساڈے گوشے گزار کرو۔ انتہائی اختصار دے نال میں چند معروضات تہاڈے گوشے گزار کراں گا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا مینوں شہر مکہ دی قسم ہے۔ انتہائی توجہ نال، میں قرآن و حدیث تو باہر نہیں جانا، میں قرآن و حدیث ہی تہاڈے گوشے گزار کرنا ہے۔ لا اقسم بہذا البلد، فرمایا مینوں شہر مکہ دی قسم ہے۔ میں عرض کیتی میرے مالک کیوں قسم چکی؟ صفا دی وجہ تو، مروہ دی وجہ تو، مقام ابراہیم دی وجہ تو، بیر زمزم دی وجہ تو، مینا مزدلفہ عرفات دی وجہ تو۔ اللہ نے فرمایا قرآن پڑھ، نہ صفا دی وجہ تو، نہ مروہ دی وجہ تو، نہ مقام ابراہیم دی وجہ تو، نہ بیر زمزم دی وجہ تو، نہ مینا مزدلفہ عرفات دی وجہ تو، بلکہ اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اللہ فرماندا میں مکے دیاں قسماں تاں پیا چکنا، مکے دیاں گلیاں میرے یار دے پیراں دیاں تلیاں نہیں چوم لئی۔ اچھا تسی عقیدت مند لوگو، نال ہی اللہ نے فرمایا ووالد وما ولد۔ اج لوکاں نے سنیاں دا جینا حرام کر کے رکھ دیتا کہ میلاد کہاں لکھا ہے، میلاد کہاں لکھا ہے، میلاد کہاں سے ثابت ہے۔ میں کہنا میلاد اگر قرآن چو ویکھنی تے پھر قرآن پڑھ پیر سیال دا نوکر بن کے تینو قرآن دسے گا۔ اللہ فرماندہ ووالد وما ولد، کنز الایمان شریف اٹھا کے دیکھ، والد تو مراد جناب ابراہیم علیہ السلام دی ذات ہے، اور وما ولد تو مراد نبی پاک دی ذات ہے۔ اور اللہ نے فرمایا قبلہ ووالد وما ولد، مینوں والد دی بھی قسم ہے تے اس بچے دی بھی قسم ہے جدا میلاد ہوئے۔ اور تسی عقیدت مان دو، مینوں ایک گل دسو، اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد ایک قسم، ووالد دوجی قسم، وما ولد تیجی قسم۔ یار اللہ نے تین قسمہ چک کے قبلی والدہ میلاد بیان فرمایا، فرق صرف ایو کو جے، اور لمبا چوڑا فرق کوئی نہیں۔ اور ووالد وما ولد اے والدہ فعل ماضی ہے، اس دا مصدر ولادت ہے، میلاد ظرف دا سیکھا ہے، مصدری دا بھی ولادت ہے، یعنی دوما دی اصل ایک بنیاد ایک منبت ہے، مقصد ایک ہے، صرف فرق ایو کو جے سادے سنی سادے انداز نال کہندے میلاد مصطفیٰ میلاد مصطفیٰ میلاد مصطفیٰ۔ میرا رب سادے انداز نال نہیں، لا اقسم بہذا البلد ایک قسم، ووالد دوجی قسم، وما ولد تین قسمہ چک کے اللہ فرماندہ مینوں دی قسم جی دا میلاد ہو۔
گل دی سمجھ آ گئی. اور پھر جویں تسی تشریف فرما ہو نا ماشاءاللہ حضور دا ذکر سنن واسطے انجی ایک دن حضرت عیسیٰ علیہ السلام دے امتی ایک گلاں تساں یاد رکھنیاں تاکہ میرے جان تو بعد تواڈے کام آون. حضرت عیسیٰ علیہ السلام اپنی امت کو سامنے بٹھایا تے آپ فرماندے ہیں ومبشرا بشارت خوشخبری ہے تانوں سناواں. یعنی اے عیسیٰ علیہ السلام اپنی امت پوچھ رہے ہیں بمبشرا بشارت خوشخبری. قوم کہندی کیڑی؟ آپ نے فرمایا برسولی یاتی میرے تو بعد آن والے جڑے رسول من بعد اسمہ احمد جنہ دا نامی اسم گرامی احمد ہوئے گا. اور سیانے بندے ہو تا دیر تشریف فرماؤ مینوں ایک گل دسو عیسیٰ دے سامنے عیسیٰ دی امت بیٹھی سی تے آپ نے فرمایا خوشخبری ہے میرے تو بعد او آن والا جنہ نامی اسم گرامی احمد ہوئے گا. میں کہنا یار جنہ کلمہ پڑھیا لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ میرے آقا دی آمد انہاں واسطے خوشخبری جنہ کلمہ محمد مصطفیٰ دا پڑھے جنہ حضور دا کلمہ پڑھیا پھر حضور دی آمد انہاں واسطے کتنی خوشخبری. اور قبلہ اللہ نے نا موسیٰ علیہ السلام نے ایک کتاب دیتی سی جنہ نام سی تورات کی. تھوڑا بول سو میرے خیال ہے تسی میرے نال ناراض ہوئے بیٹھو کہ شاہ ہوری تھوڑا لیٹ ہو گیا. میں اپنی وجہ تو نہیں لیٹ ہویا اللہ تعالیٰ نے جویں منظور سی نا اس وجہ تو تھوڑا جہا پرابلم سی اس وجہ تو میں تانوں دسنا نہیں چاہتا پرابلم کی سی کیونکہ میرے سامنے جدو حضور دی ذات ہوئے تو پھر چھوٹے موٹے پرابلم میں پرابلم نہیں لگ دے. ایک کری گاج کے سبحان اللہ کو حضرت موسیٰ علیہ السلام کو اللہ نے کتاب دیتی جدا نام سی تورات. پوری تقریر میری ایک پاسے میں چند جملے ایک پاسے. ایک دن موسیٰ علیہ السلام نے اس تورات کو کھولیا تے کھول کے عرض کیتی سونے میں ادھے اندر ایک قوم دا ذکر پہ پڑھنا جیڑی آئے گی سب تو بعد تے درجے بھی سب تو بلند ہوئے گی. کیا اے میری امت ہے؟ رب نے فرمایا نہیں اے میرے یار احمد دی امت ہے. اچھا پھر عرض کیتی سونے میں اس سے کتاب اندر ایک اور قوم دا ذکر پہ پڑھنا کہ جنہاں آسمانی کتاب زبانی یاد ہوئے گی مال غنیمت انہاں تے حلال ہوئے گا. کیا میری امت ہے؟ رب نے فرمایا نہیں یہ میرے احمد دی امت ہے. اچھا پھر عرض کیتی سونیا میں ایک اور قوم دا ذکر پہ پڑھنا کہ جیڑے نیکی دا ارادہ کرنگے ایک نیکی لکھ دیتی جائے گی عمل کرنگے اجر 10 گنا بڑھ جائے گا گناہ کرنگی گناہ ایک ہی رہے گا گناہ دے ارادے تے گناہ لکھیا نہیں جائے گا. کیا اے میری امت ہے؟ رب نے فرمایا نہیں اے تے میرے احمد دی امت ہے. میں جدو آیا تسی باہر کھلوتے سی کافی لوگ اس جملے تے جیڑا نہ بولیا میں نے پتا تو انہوں عقیدت نے بلانا ہے جیڑا نہ بولیا میں نے اس بندے دی ضرورت کوئی نہیں او بھی شک بار ٹور جائے لیکن میں گل ہی اتنی وزنی کرنی کہ تو انہوں بولنا پائے گا. جدو موسیٰ علیہ السلام نے ہر گل تے سنیا نا کہ اے بھی مصطفیٰ دی امت اے بھی مصطفیٰ دی امت اے بھی مصطفیٰ دی امت تورات ٹھپی سیڈ تے رکھی ہاتھ بند کے رب نو عرض کیتی سونیا اگر اے مقام اور اے شان احمد دی امت دینا پھر مولا ایک کام کر خواجہ آلہ دی مد امت احمدہ میری بھی نبوت واپس لے لے میں تو بھی مصطفیٰ دا امتی بنا میری نبوت لے لے مصطفیٰ دا امتی بنا موسیٰ نے منگیا لیکن اللہ نے فرمایا موسیٰ تسی آ چکے ہو میرا یار بعد چاہے گا. موسیٰ نے منگیا پھر بھی حضور دے امتی نہ بڑھے تسی تے میں منگیا کوئی نہیں. پیاس آنکھوں کی کبھی دل کی بجھا دیتا ہے نام آقا تیرا تسکین صدا دیتا ہے یہ ہم پہ اللہ کا احسان ہے ورنہ اپنا محبوب کسے کون بھلا دیتا ہے. اور پھر جدو موسیٰ علیہ السلام نے قبلہ ذکر کیتا نا رب نے فرمایا موسیٰ آج تسا میرے یار دا ذکر کیتا میں ذکر مصطفیٰ ضائع نہیں جان دیا گا. ہاں میں انعام دینا انعام کیے اے بھی قرآن ہے. اللہ نے فرمایا انی استفیتک علی الناس برسالت بب کلامی فرمایا میرے یار دا ذکر کرن تو پہلے تسی صرف نبی سی آج اسا تو رسول بھی بنا چلے. یعنی میں این دسا نبوت طلبی پوسٹ رسالت اس تو اتلی پوسٹ ہے. اللہ نے فرمایا میرے یار دا ذکر کرن تو پہلے تسی صرف نبی سی آج اسا تو رسول بھی بنا چھڈیا. اگے تواڈے کول میرا کلام جبریل لے کے آندا سی میرے یار دے ذکر تو بعد کیونکہ میں یاراں دا ذکر ضائع نہیں کردا یار دے ذکر تو بعد ہن جبریل نو وچوں کڈ دیندیاں ڈائریکٹ تور تے آنا تواڈا کام ہے ڈائریکٹ کلام کرنا محمد دے خدا دا کلام. میں ان تو صرف گال دسنی نتیجہ تسی خود کڈنا جدو چار پائیاں تے جا کے سمو سوچنا تسی ضرور ہے میں تو اڈے صرف دل دے دروازے تے دستک دینی. جدو موسیٰ نے حضور دا ذکر کیتا سی نا حالی تک اس وقت تک میرے آقا آئے کوئی نہیں سی
حضور دی آمد تو پہلے یار موسیٰ ذکر کرن رب شانہ دے دے، رب عظمتہ دے دے، تے حضور دی آمد تو بعد محمد دے نوکر ذکر کرن اللہ پھر کتنا کرم کرے گا۔ تے اسی وجہ تو اسی آقا دی آمد تے محفل سجا کے اسی تے سنی گج بج کے کہنے ہیں کی کہنے ہیں کہ عربی سلطان آیا۔ ایک کیمرے والا ایک کیمرہ پھیرنا میں نے پتہ لگے پیچھے کی ہے۔ ہاں ماشاءاللہ پیچھے بھی تشریف فرماؤ تے آنکھو نا حضور دے ناتے سبحان اللہ۔ اسی تے حضور دی آمد دے ذکر تے گج بج کے کہنے ہیں کہ عربی سلطان آیا، اوے عربی سلطان آیا، اوے اونچیاں نیویاں تے سونا فرق بٹھونا آیا۔ حافظ صاحب بڑا اچھا چلا رہے ہو، میں نو سوکھا کر رہے ہو، لیکن میں نو بھی شک اوکھا کر لو، جنہ میرا اتنا انتظار کیتا انہاں نو سمجھاؤ ضرور کہ میں کی کہہ رہے ہیں۔ چلو میں تو ایہی سمجھا دے ماں، آج کوئی ایونٹ ہوئے نا، کوئی شادی بیاہ ہوئے یا کسی امیر ترین بندے دی کوئی محفل ہوئے یا او دی کوئی دعوت ہوئے، جدو او بلاندہ نا تے او اپنی کرسیاں دے نیڑے نا پھر ایسی ترتیب دیندہ کہ ایتھے فلاں میرا بیلی بوے گا، ایتھے فلاں بوے گا، ایتھے فلاں بوے گا، اے ایم این اے دی سیٹ ہے، اے ایم پی اے دی سیٹ ہے، اے فلانے دی سیٹ ہے، اے فلانے دی سیٹ ہے۔ اگر کوئی تواڈے میرے جیا غریب بندہ محفل وچ شرکت کرے، شادی وچ چلا جاوے تے او کسی امیر دی جگہ تے جتھے جگہ رکھی ہوئی ہوندی نا، اگر ساڈے ورگا کوئی غریب بندہ اتھے جا کے بہ جاوے نا تے لوگ کہندے ہیں بھائی تو اٹھ، اے تیری جگہ نہیں، تیری جگہ او پیچھے وے۔ یعنی اگر کوئی غریب بندہ امیر دی جگہ تے بہ جاوے نا تے کوئی برداشت نہیں کردا کہ غریب اتھے آ کے بوے کیونکہ اتھے امیراں نے بانا۔ لیکن جدو میرے آقا نے دنیا تے قدم رنجہ فرمایا نا، میرے آقا نے فرمایا جدو مؤذن اذان دے نا تے تو مسجد چلا جا، مسجد اللہ دا گھر ہے اور اللہ دا گھر پورے علاقے میں تو انہوں پتا سب تو فضیلت والی جگہ اللہ دا گھر ہوندہ۔ حضور جدو دنیا تے قدم رنجہ فرمایا، میرے آقا فرمایا مؤذن اذان دے تو جا کے امام دے پچھے پہلی صف جا کے بیٹھ جا۔ عمران خان دے اندر بھی اتنی طاقت نہیں کہ تینوں پہلی صف اٹھا کے دکھاوے۔ تے اسی وجہ تو اسی حضور دی آمد تے خوشیاں منانے تے گج وج کے کہنے کہ عربی سلطان آیا، اوے عربی سلطان آیا، اوے اونچیاں نیویاں تے سونا فرق بٹھونا آیا، تے کوئی درجل ٹپیاں دا، اوے کوئی درجل ٹپیاں دا، اوے عرشاں تے تم پہ گئی، آیا سرور نبیاں دا۔ عرشاں تے دھوم پہ گئی، آیا سرور نبیاں دا۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے کائنات دے اندر قدم رنجہ فرمایا، اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد، میں نے مکے دی قسم، وانت حلم بہذا البلد، میں اس وجہ تو قسم چکی کیونکہ مکے دے حضور دی گلیاں، مکے دی گلیاں میرے آقا دے پیران دی تلیاں چمیاں۔ جناب آدم تو لے کے جناب حضرت ابراہیم اور ابراہیم دے لخت جگر جناب اسماعیل علیہ السلام تک اور بھی دیگر نبی مکے دی دھرتی تے آندے رہے، لیکن اللہ نے قسم نہیں چکی۔ قسم چکی تیرے تے میرے نبی دی وجہ تو اللہ تعالیٰ نے قسم ارشاد فرمائی، اور جدو اللہ تعالیٰ نے قسم ارشاد فرمائی نا حضور دی ولادت ہوئی، حضور دی ولادت صرف اسی خوشیاں نہیں منان دے، اے چناب نگر آلے ہوں صرف تسی خوشیاں نہیں منان دے، بلکہ جدو میرے آقا دی ولادت ہوئی نا کعبہ بول کے کہندہ سی ولد المصطفیٰ المختار، لوگوں مصطفیٰ دی ولادت ہو گئی تے مختار دی ولادت ہو گئی۔ یعنی مختار ان کی نواق دن، مختار ان واق دن جنہوں اللہ نے اختیار دیتا ہوگے،
لیکن مولویاں نے کتاباں وچ پڑھیا کہ کعبہ بولدا پیا ولید المصطفیٰ المختار کے مصطفیٰ دی ولادت ہو گئی، مختار دی ولادت ہو گئی، اختیار والے دی ولادت ہو گئی۔ پھر لوگاں نے 10 سال اے بھی پڑھیا کہ ضرب یضرب ضربا فهو ضارب وضرب یضرب ضربا فذاک مضروب لم یضرب لم یضرب لا یضرب لا یضرب لن یضرب لن یضرب لا یضربن لا یضربن الامر منه اضرب لتضرب لیضرب لیضرب لا تضرب لا تضرب لا یضرب لا یضرب۔ لوگوں 10 سال مولوی پڑھ کے درس نظامی 10 سال پڑھ کے شیخ القرآن تے شیخ الحدیث تے بن گئے، لیکن اے مسئلہ انہوں نے آج تک سمجھ ہی نہیں آیا جڑا کعبے نے پہلے دن ہی حل کر چھڑے۔ اے مسئلہ کعبے نے پہلے دن ہی حل کر دیتا۔ اور میرے آقا جدو دنیا تے تشریف لے آئے اللہ نے کتنی قسمیں ارشاد فرمائیاں؟ سارے بولو 3 قسمہ اللہ نے ارشاد فرمائیاں۔ آج اگر کسی کام تے کسی گال تے میں قسم چکا، میری قسم دا بدن میری شخصیت دے مطابق ہوئے گا۔ تو آڈے چو کوئی بندہ قسم چکے او دی قسم دا بدن او دی شخصیت تے ہوئے گا۔ جے قسم چکے پیر سے آل، جے قسم چکن تاجدار صداقت صدیق اکبر جناب فاروق اعظم عثمان غنی حیدر کرار قسم چکن تے انہاں دی قسم دا بدن انہاں دی شخصیت دے مطابق ہوئے گا، لیکن وہ حضور دا میلاد کرانا لے آؤ۔ میلاد دی گل آئی اتھے میں قسم نہیں اٹھائی، تسی قسم نہیں اٹھائی، تاجدار صداقت صدیق اکبر نے قسم نہیں اٹھائی، فاروق اعظم نے قسم نہیں اٹھائی، عثمان غنی نے قسم نہیں اٹھائی، حیدر کرار نے قسم نہیں اٹھائی، بلکہ جدو میلاد دی گل آئی میرے مالک نے آپ قسم اٹھائی۔ قسم کیوں چکی جان دیجیے؟ ضرورت دی وجہ بول نہیں رہے تسی کوئی نہیں، خیر لیٹ ہوندی راندی تے لیٹ نہیں ہے۔ آج تے 12 ربیع الاول ہے یار، حضور دی آمد دا دن ہے، آج کیڑی گل دی لیٹ ہے؟ اے ویکھو میں تواڈے سامنے کل 4 تقریراں کیتیاں نے، ہن تواڈے سامنے 5ویں تقریر کر رہے ہیں، کل پھر 3 کرنے ہیں، لیکن اسی کیا کہ جی لیٹ ہو گیا تے ہن تھک گئے ہاں تے ہن حضور دا ذکر بند کر دئیے۔ اے یاد رکھیا جی اللہ فرماندا ورفعنا لک ذکرک، اے حبیب اسا تیرا ذکر آپ بلند کر چھڑیا، تے جدو اللہ بلند کرے او دا اس سونے دا ذکر نجم شاہ دا محتاج نہیں ہے، تو اڈے چو کسی بندے دا حضور دا ذکر محتاج نہیں ہے۔ اگر تسی کرو تاں بھی ٹھیک، نہ کرو تاں بھی ٹھیک، حضور دی بارگاہ وچ کمی نہیں آئے گی۔ لیکن جدو کمی نہیں آندی فرق نہیں پیندا، او دے باوجود قبلہ تسی سارے رل مل کے محفل سجاندے ہو، اسی آ کے ذکر کردے ہاں، تسی سن دے ہو ساڈے نال رل کے ذکر کردے ہو، لیکن حضور دی بارگاہ وچ کمی یا کمی بیشی نہیں ہوندی تے اسی کیوں ذکر کردے ہاں؟ اللہ فرماندا ذکر مصطفیٰ نال محفل سجانا تیرا کام ہے، پھر تیرے گھراں نو رحمتاں نال بھرنا محمد دے خدا دا کام۔ اے گلاں تسی میریاں یاد رکھیا جے۔ اور پھر قسم چکی جاندی ضرورت دی وجہ تو، میں قسم چکا ضرورت دی وجہ تو، تسی قسم چکو گے ضرورت دی وجہ تو۔ اللہ تے ضرورت تو پاک نہیں یار، انہوں کسی شاید دی ضرورت پیش آ سکتی نہیں نہ آ سکتی۔ اللہ نے پھر بھی 3 قسم چکیاں۔ میں عرض کیتی مولا اسی ضرورت دی وجہ تو قسم اٹھائیے، کوئی بھی بندہ ضرورت دی وجہ تو، تسی تے ضرورت تو پاک ہو، تسی قسم کیوں ارشاد فرمائی؟ یقیناً جواب اے ہی ہوئے گا، اللہ جدو بھی قسم ارشاد فرماندا ضرورت دی وجہ تو ارشاد نہیں فرماندا، کملی والے نال پیار دی وجہ تو قسم۔ اور اسی خوش نصیب ہاں لوگ اگر تو اڈے کولو دلائل منگا تے تسی دلائل نہیں، بلکہ حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ کولو کسی بندے نے پوچھیا سی کہ اے تسی چراغا کر دے ہو، محفل میلاد مصطفیٰ منان دے ہو، حضور دے ذکر کرن واسطے حضور دے ذکر وچ آن دے ہو، حضور دے ذکر تے تسی لنگر بانٹ دے ہو، نوٹ بانٹ دے ہو، مٹھائیاں بانٹ دے ہو، حضور دے زمانے میں ایک کچھ بھی نہیں سی۔ آپ نے فرمایا ذرا سوال دوبارہ دہرانا پھر میں تینوں جواب دیاں۔ وہ کہنے لگا جو کچھ تسی محفل میلاد مصطفیٰ مناندے ہو، اے حضور دا ذکر کر دے ہو، لنگر تقسیم کر دے ہو، کسی صورت کی تقسیم کر دے ہو، حضور دے زمانے میں اے نہیں سی۔ آپ نے فرمایا تے اے زمانہ تیرے پیو دا ہے؟ کی فرمایا آپ نے؟ فرمایا اے زمانہ تیرے پیو دا؟ وہ کہنے لگا جناب تے کوئی گل ہوئی، تسی تے بڑے بڑے عالم ہو، میں تے سنیا بڑے چھوٹیاں دے عالم ہو، لیکن جواب دی چاس نہیں آئی۔ آپ نے فرمایا جے جواب میں تیرے منہ وچوں نہ کڈاواں تے پھر مینوں وی محمد دا نوکر نہ آکھیں۔ انہیں آکھا جی او کیویں؟ آپ نے فرمایا ہن ایو دس، تو کہہ رہے ہیں حضور کے زمانے میں یہ نہیں تھا، حضور کے زمانے میں یہ نہیں تھا، حضور کے زمانے میں یہ بھی نہیں تھا۔ آپ نے فرمایا کلمہ کدا پڑھی؟ کہنے لگا حضور دا پڑھیا۔ فرمایا قیامت تک آن والے لوگ کلمہ کدا پڑھن گے؟ کہنے لگا حضور دا پڑھن گے۔ فرمایا قیامت تک دین کدا غالب رہے گا؟ کہنے لگا او تے حضور دا دین غالب رہے گا۔ انہیں آکھا آپ نے فرمایا قیامت تک پرچم کدا لہرائے گا؟ وہ کہنے لگا جی او تے مصطفیٰ دا۔ آپ نے فرمایا پھر بندے دا پتر بن، قیامت تک پرچم مصطفیٰ دا، دین مصطفیٰ دا، کلمہ مصطفیٰ دا، قیامت تک سب کچھ مصطفیٰ دا، تو پھر زمانہ ہی تے محمد مصطفیٰ دے۔
زمانہ ہی پھر محمد مصطفیٰ دا. اور پھر یاد رکھے جی اللہ بھی فرماندہ والعصر میں نو قسم اس زمانے دی اے حبیب جڑا تیرے نال جوڑ جائے. جیڑی شے میرے نبی نال جڑ جاوے اللہ فرماندہ میں نو وہ پیاری لگ دی. نال فرمایا ان الانسان لفی خسر بے شک انسان خسارے بیچے. تسی ناتا سونٹ لئین بڑیاں اچھیاں یقیناً ثنا خانہ نے اچھی ثنا خانی کیتی ہوئے گی لیکن چند پوائنٹ تسی اتنی دیر تا دیر تشریف فرماؤ چند پوائنٹ اصلاح دے بھی لے کے جاؤ. اللہ فرماندہ والعصر انسان خسارے بیچے. ان الانسان لفی خسر قسم زمانے دی ان الانسان لفی خسر کہ انسان خسارے بیچے. سونے سارے خسارے نہیں یا کوئی کامیاب بھی ہے. اللہ نے فرمایا ڈالر والا خسارے پونڈ والا خسارے ریال والا خسارہ مال والا خسارے. سونے کوئی کامیاب بھی ہے. فرمایا نہ ڈالر والا نہ پونڈ والا نہ ریال والا نہ مال والا کامیاب آمنہ دے لال والا محمد دی آل. آگ کوئی کری سبحان اللہ. اچھا میں گل کر رہا سا حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اس خلاق کے عالم دے اندر تشریف لے کے آئے. پتہ نہیں کتنے نبیاں تے رسولہ نے حضور دا ذکر کیتا اور پتہ نہیں کتنے نبیاں تے رسولہ نے عرض کیتی سی کہ سونیا سانو اس نبی دا امتی بنا دے. لیکن اسا منگیا نہیں اللہ نے پھر بھی سانو مصطفیٰ کریم عطا فرما دیتے. حضور دے ذکر دے صدقے آج اگر لوگ دلائل منگن کہ یار یہ کہاں لکھا ہے آپ کیوں کرتے ہیں میں کہنا یار اس نبی دی آمد تے اسی خوشی کیوں نہ منائیے. پہلی امتہ 1,24,000 کمو بے جتنے نبی سننا انہاں دیاں امتاں جدو غلطیاں کر دیاں سننا گناہ کر دے سن. صغیرہ گناہ کر دے سن انہاں دے متھے تے لکھیا جاندہ سی. کبیرہ گناہ کر دے سن انہاں دیاں شکلہ تبدیل ہو جاندیاں سن. یار اسی صغیرہ گناہ بھی کر دیں کبیرہ بھی کر دیں صرف چاند سیکنڈ واسطے اپنے گریبان جھانک کے بیکو اگر تو ہڈا میرا گناہ ایک گناہ بھی متھے تے لکھیا جاندہ تو کیا اسی کسی بندے نو منہ وکھان دے قابل آسے دسو نہیں. اسی تے بادشاہوں ایک دوجہ دے سامنے آنا دور دی گل اسی تے کمرے چو نکلن دے بھی قابل نہیں سی. پہلیاں امتہ گناہ کر دیاں سن چھوٹے گناہ تے متھے تے لکھیا جاندہ سی وڈے گناہ تے شکلہ تبدیل ہو جاندیا سن. اسی صغیرہ گناہ بھی کر دیاں کبیرہ گناہ بھی کر دیاں نہ متھیاں تے لکھیا جاندہ بابا جی تے نہ ساڑیاں شکلہ تبدیل ہو دیاں. کدی رب نو کدیاں بے کے عرض کرنا سونیا او بھی امت اسی بھی امت انہاں بھی نبیاں دا کلمہ پڑھیا اساں بھی نبیاں دا کلمہ پڑھیا تے انہاں دے بھی دو ہاتھ ساڑے بھی دو انہاں دیاں بھی دو لتاں ساڑیاں بھی دو لتاں. سونیا او گناہ کر دے سن یا متھے تے لکھیا جاندہ سی یا شکلہ تبدیل ہو جاندیا سن. اسی گناہ کریے نہ متھے تے لکھیا جاوے نہ شکل تبدیل ہوئے. وجہ کیے یقیناً غیب جو ای آواز آئے گی ایتی وجہ ایوے او گناہ کر دے سن شکلہ تبدیل ہو جاندیا سن یا متھیاں تے لکھیا جاندہ سی تو آڈے گناہ نال نہ متھیاں تے لکھیا جاندہ نہ شکلہ تبدیل ہو دیا. ایتی وجہ ایوے انہ دے سائیں اور سن تو آڈے سائیں اور ٹھیک ہے انہ دے سائیں اور سن ساڑے سائیں اور اسی وجہ تو اسی سب کچھ حضور دے نام آ چھڑے. اسے وجہ تو اسی سب کچھ آقا دے نالا چھڑے تے ساڑی پوری زندگی دا ایک ہی در سے میں اپنی گل کرا میں تے ہر بیلے مدینے منہ کر کے آقا نو ہکو عرض کردہ ماں کہ زمزم دا پانی ہے اوہ زمزم دا پانی ہے اوہ آقا دے جندے انج بھی تے جانی ہے اوہ آقا دے نالائے جندے انج بھی تے جانی ہے. آقا دے نالائے جند انج بھی تے جانی ہے. محبت حضور نال جد ہوئے نا عشق کمبلی والے نال ہو جاوے تے خدا دی عزت دی قسم پڑھ لو زندگیاں جنہاں نے حضور نال عشق کیتا جنہاں محبت کیتی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نال. تسی ماشاءاللہ نمازہ پڑھ دے ہو یا نہیں پڑھ دے ہو نا نماز سارے پڑھ دے ہو نا. میں دعا کردہ جڑا نماز نہیں پڑھ دا اللہ میلاد مصطفیٰ دے صدقے انہوں 5 ٹائم دی نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائے.
اور یقین منو جیڑا بندہ نماز پڑھدا نا اللہ تعالیٰ انہوں قلبی سکون عطا فرما دینا. او دی زندگی وچ اتنا سکون. آج لوگ وید دینا کہ یار اسی کدی نہیں نمازاں پڑھیاں ساڈا بھی دن گزر جاندا, جڑے 5 ٹائم دی پڑھ دے انہاں دا بھی گزر جاندا, گزر سارے دا جاندا ہے, اوکھا سوکھا سب ہر بندے دا گزر جاندا. لیکن خدا دی قسم ہے جڑا 5 ٹائم دی نماز پڑھدا نا انہوں پھر قلبی سکون ملدا ہے, دلی سکون پھر اس بندے نو ملدا جڑا ہر وقت اپنا اے متھا جڑا نا خدا دی بارگاہ وچ جھکا کے رکھدا. اور جنہ حضور دا کلمہ پڑھیا, میں گل کر رہا سا, اور جنہ حضور نال محبت اور وفا کیتی انہاں دی زندگی پڑھو. تسی نماز پڑھ دیو, پوری نماز دے اندر حضور دی آل دا ذکر ہے یا کوئی نہیں؟ حضور دی آل تے پڑھ دیو نا, درود پڑھ دیو نا, نماز پڑھ دیو نا, حضور دی آل دا ذکر ہے. لیکن پوری نماز ثنا تو لے کے السلام علیکم ورحمت اللہ تک پوری دی پوری نماز دیکھ لے, آل دا ذکر ملے گا لیکن نبی دے اصحاب دا ذکر نہیں ملے گا. ٹھیک ہے, آل دا ذکر ہے, اصحاب دا ذکر نماز وچ نہیں. لیکن لجپال پریتاں توڑ دے نہیں, جی دی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں. اے یاد رکھے جے پوری نماز پڑھ, نماز دے وچ آل دا ذکر آئے گا, اصحاب دا نہیں آئے گا. لیکن میرے نبی نے کسی نو چھڑیا نہیں. نماز والا ویکھیں گا تے محمد دی آل محمد دے نال نظر آئے گی, مزار والا ویکھیں گا تے محمد دے اصحاب بھی نال نظر آئے گی. گل دی سمجھ آ گئی. اور پھر نا میں قبلہ گیا جی عمرے تے, تو ہڈے چو کسی بندے عمرہ پڑے ہوئے حج یا عمرہ, ذرا میں نے حج دی زیارت کراؤں نا. بس ٹھیک ہے, میں بس ایک دو گلنا سمجھانیاں سی. قبلہ میں گیا عمرے تے میں جدو مواجہ شریف جو داخل ہو کے نا تے حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ انور تے سلام پڑھنا شروع کیتا نا, تے میں دیکھ کے اتنے نا ایک حدیث لکھی ہوئی ہے, بڑی پیاری حدیث ہے. وہ حدیث کی سی, من زار قبری وجبت لہو شفاعتی. میں نے جس موضوع دا حکم ہویا میں او تواڈے سامنے پیش کر کے تقریر ختم کر دی. من زار قبری وجبت لہو شفاعتی, کہ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے میری قبر انور دی زیارت کیتی نا, قیامت والے دن اس بندے دے اوتے میری شفاعت واجب ہے. میں گیا, میں حضور دی قبر انور دی زیارت کیتی جالی وچ. تسی گئے ہو, تسی جالی وچوں حضور دی قبر ویکھی, تسی گئے ہو, تسی جالیاں وچوں حضور دی قبر دی زیارت کیتی. مینوں یار ایک گل دسو, جنہاں ویکھیا گل انہاں نال ہے, تسی سمجھ جاؤ گے تے جنہاں نہیں ویکھے وہ آپے سمجھ جان گے. تسی تے میں جائیے جالیاں وچوں حضور دی قبر انور دی زیارت کریے تے اسی اس زمرے وچ آئیے من زار قبری وجبت لہو شفاعتی, کہ جنہیں میری قبر دی زیارت کیتی قیامت والے دن اودے اوتے میری شفاعت واجب ہے. مینوں ایک گل دسو, تسی جاؤ 14 صدیاں بعد ویکھو جالیاں وچوں پکے جنتی, اسی جاویے جالیاں چ ویکھیے تے پکے جنتی. تسی تے میں جالیاں چ ویکھ کے پکے جنتیاں تے صدیق تے عمر جڑے لیٹی مصطفیٰ دے نال. گل دی آئی نا سمجھی, صدیق تے عمر او نے جڑے لیٹی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نے. اور میرے تو پہلے او نقیب صاحب جڑے سن او پڑھ رہے سن, ماشاءاللہ اچھا پڑھ رہے سن. جدو حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہجرت فرمائی نا تے بستر کنو عطا فرمایا سی؟ چھوٹے کدی بہ ونجے آنا تے تیری بڑی مہربانی. ہن سٹیج تے کوئی بندہ نہ ایں سٹیج تے آن نہیں آئی دا, ایک کریا کو یار سبحان اللہ. پہلا میں کی گل کر رہا سی, اے ویکھیا جے چاند بندے نو یاد رہندا باقی بندے بھول جاندے. او دی وجہ اے وے کہ توجہ ہٹ جاندی, سان خود نو نہیں پتہ لگدا کہ اسی گل کی کر رہے سی. لہذا تھوڑا جا نا سینس استعمال کیتا کرو, اللہ تانوں خوش رکھے. حضور نے جدو ہجرت فرمائی نا تے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے بستر کینوں دیتا سی؟ مولا علی نے. یار ہور بھی تے بڑے صحابی سن, ہور کسی نو بستر نہیں لبیا. واہ علی تیری عظمت نو کروڑا سلام, لیکن سنی تیری بھی عظمت نو کروڑا سلام. جدو تو بستر وال ویکھدا تے علی نظر آندا کہ میرا پیر نبی علی نو بسترا دے کے گیا, تے علی دی عظمت دی کیا بات ہے یار. جنوں نبی دا بستر لبے او دی تے کیا بات ہے, تے جنوں بسترے والا توڑ گھر جا کے لبے او صدیق دی تے پھر کیا ہی بات ہے نا. اور پھر تسی ویکھو خیبر دے وقت حضور نے جھنڈا کینوں دیتا سی؟ میں پہلے آکھیا میں تانوں دو چار گلاں سمجھانیاں. میری ایک اور بھی تقریر ہے نا ایتھے, وہ کدو ہے؟ ہاں
تقریباً 5 ربیع الاول ادو آنا تے پھر میں تمہیں گلاں کوئی نہیں سمجھانی ہے، پھر میں تمہیں سر سنانی ہے، ٹھیک ہے نا؟ آگ کوئی کری سبحان اللہ۔ خیبر والے دن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تمام اصحاب دی موجودگی وچ مولا علی نو بلا کے جھنڈا عطا فرمایا اور فرمایا کل اللہ تعالیٰ جدے ہاتھ میں جھنڈا دے گا ادے ہاتھ تے اللہ فتح عطا فرمائے گا۔ یار جنوں جھنڈا میرا نبی بلا کے عطا فرماوے ادیاں تے کیا بات ہے، لیکن جنوں جھنڈا لبے ادی کیا بات ہے تے جنوں میرا نبی مسلح دے چھجے وہ صدیق دی بھی تے کیا ہی بات ہے نا، کیونکہ صدیق دا مقام مصطفیٰ دی وجہ تو علی دا مقام مصطفیٰ دی وجہ تو ہے، جو مقام میرے پیر علی دا ہے نا وہ صدیق اکبر دا نہیں ہے، تے جو صدیق دا مقام ہے وہ علی دا بھی نہیں، کیونکہ ہر کسی دی ایک جزوی فضیلت ہوندی، ایک ہوندا خاصا، یہ میں تنوں گلاں سمجھانی ہیں، میں کسی نو ٹارچر نہیں کرنا، ایک ہوندا خاصا، خاصا انہوا دن جیڑا ایک کچھ ہوئے تے دوجے بچ نہ ہوئے، جس طرح میں تنوں مثال دے کے سمجھا دے ماں کہ تاجدار صداقت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا اے علی تینوں مبارک ہوئے، میں مصطفیٰ کریم کو لو سنیا کہ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے علی جنت دے ٹکٹ تو تقسیم کرے گا۔ تے جدو صدیق مبارک دے کے جان لگے نا میرے پیر علی نے فرمایا صدیق اورے گل سن، جدو تاجدار صداقت صدیق اکبر واپس آئے نا مولا علی نے فرمایا تہانوں بھی مبارک ہوئے، فرمایا مینوں کس گل دی مبارک؟ مولا علی نے فرمایا میں حضور کو لو سنیا کہ علی جنت دے ٹکٹ تو دے میں گا، لیکن خیال رکھی اس بندے نو ٹکٹ نہ دینا جدے سینے وچ میرے صدیق دا بغض ہوگا، جدے سینے وچ صدیق دا بغض ہوئے گا انہوں ٹکٹ نہیں دینا۔ پتہ لگیا جدو بھی جمع تفریق کر کے لایا بیڑا او دا پار ہونا جڑا محمد دے دار والیاں دا بھی نوکر ہے، محمد دے گھر والیاں دا بھی نوکر ہے، بلکہ اسی سنی تے محفل سجا کے عقیدے دی گل کچھ اس طرح کر دیا کہ جیتا پنج تن نال، یار آواز نہ بڑی پھیل رہی انہوں کنٹرول کرو این کر کے بجے ایک کری مزہ آگے آکھو یار سبحان اللہ تسی عاشق کہندے جیتا پنج تن نال پیار نہیں اودے قلبے تے اعتبار نہیں، تے اے جملہ بھی توجہ نال سنیا جے جیڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حق دار نہیں، لکھ نفل نمازاں پڑھ بھاویں لکھ لمبے سجدے تو کر بھاویں جے تو آل رسول دا منکر ہے پھر پیڑا ہونا پار نہیں، جے آل رسول دا منکر ہے۔ امام فخر الدین رازی تفسیر ابن کبیر بچ لکھ دن کہ من مات علی حب آل محمد مات شہیدہ، فرمایا جیڑا بندہ محمد مصطفیٰ دی آل دی محبت وچ مرے گا انجے سمجھو او شہادت دی موت مرے گا۔ نال فرمایا من مات علی حب آل محمد مات تائبہ، جیڑا حضور دی آل دی محبت وچ مرے گا ادو تک مرے گا نہیں جدو تک اپنے پچھلے گناہ تے توبہ نہیں کر لے گا۔ نال فرمایا کہ حضور نے فرمایا من مات علی بغض آل محمد مات کافرہ، فرمایا جڑا حضور دی آل دے بغض وچ مرے گا انجے سمجھو او کفر دی موت مرے گا، او کفر دی موت مرے گا۔ شمر نو تسی جان دے ہو، شمر نو نہ سنے نا انہیں 16 حجہ کیتیاں سن، کتنی تے آج ایک حاج کتنے دا ہے؟ تقریباً 7 تو 8 لاکھ لگدا تے پھر بھی قسمت نال بندہ ادھر جاندا، تے اس بے ایمان نے 16 حجاں کیتیاں سن، او فصاحت تے بلاغت بڑا ماہر بندہ سی،
او جناب حرم کعبہ وچ کھلو کے جدو دعا کردا سی نا تے لوکی اودی دعاواں تے رشک کردے سن کہ یار کیسا فصاحت و بلاغت دا بندہ ماہر ہے. لیکن فصاحت و بلاغت دا ماہر ہون دے باوجود نمازاں روزے حج زکات سب کچھ پورا کرن دے باوجود جدو میلی اکھ نال ویکھیا نا علی دے پتر وال, جدو حسین ابن علی وال میلی اکھ نال ویکھیا تے عاشق نے دسیا لکھ نفل نمازاں پڑھ بھاوے لکھ لمبے سجدے تو کر بھاوے جے تو آل رسول دا منکر ہے پھر بیڑا ہونا پار نہیں. گل دی سمجھ آ گئی؟ آئی تو بات میں سید ہو گئے تو انہوں ایک پتے دی گل دساں. بندے دی جدو روح نکل جاندی نا, کوئی مولوی کسی دی قبر اچ نہیں جاندا. میں چلا جاواں دنیا تو اڈے چ کوئی بندہ میری قبر دے وچ نال نہیں لیٹے گا. تو اڈے چ کوئی بندہ چلا جاوے, میں تو اڈی قبر اچ نال کسی قیمت تے لیٹن واسطے تیار نہیں ہوواں گا. ہر بندہ اپنی قبر وچ کلیاں کلا جاوے گا اور ہر بندہ اپنے اعمال دا حساب خود دے گا. لہٰذا یاد رکھیا جے جدو گل عقیدے اور عقائد دی آ جاوے نا, پھر بندے نو چیک کیتا کر کے یار بندہ حضور دی آل دے بغض وچ بول رہا ہے یا محبت وچ بول رہا ہے. تے جدو گل حضور دی محبت دی آوے, حضور دی آل دی آوے, ادو بھی محبت کر. حضور دی اصحاب دی گل آوے, اور علماء دیوبند نے المحند کتاب اندر لکھیا, اور اس تو بعد امام حاکم نے المستدرک دے اندر لکھیا. اے جڑیاں میں گلاں کر رہا جدوں تک میں زندہ میں اپنے ایک ایک جملے دا ذمہ دار ہوں. امام حاکم نے مستدرک دے اندر اور علماء دیوبند نے المحند کتاب دے اندر اس گل نو لکھیا. گل کی ہے کہ تاجدار صداقت صدیق اکبر دی شان دے وچ بڑا خوبصورت گل ہے, تسی سنو گے تسی محظوظ ہوو گے. علماء دیوبند لکھ دین کہ یار جس جگہ تے آج روزہ انور دے اندر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے جسم اقدس مبارک موجود ہے نا, زمین دا او ٹکڑا خدا دے عرش تو بھی افضل ہے. اور زمین دا او ٹکڑا زمین اور ما فی ہا جو کچھ زمین دے اندر ہے, ہر شے دے نالوں زمین دا او ٹکڑا افضل ہے جتے حضور دا اج قدم مبارک لگے ہے. یار ایمانداری نال دسو جتے میرے نبی دا صرف قدم لگ جاوے, زمین دا او ٹکڑا ما فی ہا زمین دے اندر جو کچھ ہے اس تو افضل ہے, خدا دے عرش تو بھی افضل ہے. جتے حضور دا صرف قدم لگ جاوے او ٹکڑا تے خدا دے عرش تو بھی افضل ہو گیا. تے ہجرت دی رات او نبی پورے دا پورا صدیق دے موڈیاں دے اوتے بیٹھ جاوے. اے ماشاءاللہ تسی قرآن پڑھ دے ہو, اللہ جیڑا نہیں نہ پڑھدا اللہ تعالیٰ انہوں توفیق عطا فرماوے اور انہوں قرآن دی محبت عطا فرماوے. لوگ کہندے چلو تو انہوں ایک میں نسخہ بھی دے دے ماں, وظیفہ بھی دے دے ماں. آج جیڑے لوگ پریشان نے نا اپنے کاروباری معاملات ہیں, رزق دی وجہ تو پریشان نے نا لوگ کہ یار کمان دے بھی ہاں برکت کوئی نہیں, یا جڑے بندے اس وجہ تو کمزور اس وجہ تو پریشان نے کہ یار کوئی کام نہیں لبدا, کوئی کام چلدا نہیں, انہاں نو میں نسخہ دے دیاں. صبح اٹھ کے فجر دی نماز پڑھ, نماز تو بعد اپنی زندگی دا معمول بنا لے, چاہے قرآن دیاں 2 آیتاں پڑھ لے, چاہے قرآن دیاں 2 سطراں پڑھ لے, 2 رکوع پڑھ لے, 2 پارے پڑھ لے. خدا دی قسم فجر دی نماز دا اور نماز تو بعد قرآن دا معمول بنا لے, اللہ تے اللہ دا رسول تینوں کسی شے دی کمی نہیں آن دے گا. اے بشک ازمودہ جملہ ہے اور ازمودہ عمل ہے. ازما کے بیکھ لو, اگر کمی آ جاوے تو میں نو آگے پھاڑ لیا. تاں اقبال نے جو گل کیتی یقین منو اینجے سوئی دے نکے بچوں لگا کے کیتی. اقبال کہندا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر, ہم خوار ہوئے تارک قرآن ہو کر. درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. پھر سانو یہ زمانہ نہیں سی ویکھنا پیندا. جدو بندہ قرآن پڑھدا نا, ریل دے اتے قرآن رکھیا جاندا, ریل دے اتے قرآن رکھ کے جدو قرآن نو چک بھی لیا جاوے نا, اگر تسی کسی بندے نو ویکھو کہ کوئی بندہ ریل دے اتے اینج کر کے لات رکھے, کیا برداشت کرو گے؟ وہ
دے تو قرآن تے چکیا گیا، لیکن ریل دا ادب کس وجہ تو کیتا جا رہا کہ ادھے اتے قرآن آیا سی، اینجی گل ہے، لیکن جدو اس ریل نو تیار کیتا گیا، نقاش گر ادھے اتے نقاشی کردا ہے، انہوں ترتیب دیندہ، جدو اس نو ترتیب دیتا جاندہ، اس وقت او لات دے تھلے بھی رکھدا، گوڑے دے تھلے بھی رکھدا، جو کاروائی انہیں کرنی ہوئے او کردہ، کدی کسی بندے اوبجیکشن لائی، کسی بندے اعتراض کیتا نہیں، لیکن جدو او ریل تیار ہو جاوے اودے اتے ایک باری قرآن رکھیا جاوے، پھر انہوں لات دے تھلے کوئی نہیں رکھدا، جیڑا بھی رکھدا انہوں سینے نال لا کے رکھدا۔ میں کہنا جدے اتے ایک باری قرآن آ جاوے تسی تے میں ادا تے ادب کر دیاں کہ ادے اتے قرآن آ گیا، تے پھر ذرا غور کرنا جس ریل دے اتے ایک باری قرآن آ جاوے تسی تے میں ادا تے بڑا ادب کر دیاں تے غار دے اندر جس صدیق دی جھولی دے اندر صاحب قرآن آ جانا، جدے اندر صاحب قرآن آ جاوے پھر ادا ادب بندا یا نہیں؟ بلکہ اسی سنی تے گج بج کے کہنے ہیں کہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم ہیں، یار غار نبی تیری کیا بات ہے، یار غار نبی تیری، ایک کری پڑھو تاکہ جتے میری حاضری ہوئے نال تو ہڈی بھی ہو جائے، میں نو حکم ہویا تے میں اے پڑھ رہا تے میں نو حکم ہویا تے میں پڑھ رہا تے میں تو ہنو حکم دے رہا کہ تسی میرے نال پڑھ، پتہ لگے نا پھر صرف میں ہی تے نہیں نا تو ہڈے حکم مندہ رہندا، پتہ نہیں تسی بھی میرا حکم مندے ہو یا نہیں مندے، ایک کری پڑھئے پھر یا نیندر آئی تے ختم کر دیتے ہیں، او پھر ایک کری محبت نالا کیے مصطفیٰ کے صحابہ سبھی محترم ہیں، یار غار نبی تیری کیا بات ہے، یار غار نبی تیری کیا بات ہے، اور جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے صحابہ میں اونچا تیرا مرتبہ، جمیں ایک لگتے کئی ہزار بچوں میرا نبی افضل ہے، انجے آقا دے ایک لگتے کئی ہزار بچوں افضل البشر بعد الانبیاء بالتحقیق، تاجدار صداقت صدیق اکبر نے، جمیں بدر دے 313 صحابہ نے، جمیں 313 صحابہ ایک لگتے کئی ہزار بچوں افضل نے، انجے میرا نبی 313 رسولہ بچوں افضل ہے، تے اسی وجہ تو اسی تے گج بج کے کہنے آن جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے صحابہ میں اونچا تیرا مرتبہ، تو مولا علی کا بھی ہے پیشوا، غم گسار نبی تیری کیا بات ہے، غم گسار نبی تیری، تے جدو حضور دے صحابہ دی گل آوے اسی ادو بھی ڈنڈی نہیں مار دے، تے جدو میرے نبی دے گھرانے دی گل آوے سنی ادو بھی عقیدت تے محبت نال کہندے نے کرم کے آشیانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے، آپ کے آستانے کی کیا بات ہے، فاطمہ اور علی حسن پھر حسین، اوہ مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے، مصطفیٰ کے گھرانے کی، اور کتنے نانے اپنے ارد گرد دیکھو تو
تواڈے وچ کئی ایوو جے لوگ نے جڑے نانے بھی ہیں، کئی ایوو جے لوگ جڑے نواسے بھی ہیں، لیکن ذرا ادھر عقیدت نال ویکھو کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں، پر ابن حیدر کے نانے کی کیا بات ہے، ابن حیدر کے نانے کی اج لوکاں نو غلط فہمیاں جے آل دا ذکر کرو کہندے نے اصحاب دا نہیں کر دے، جے اصحاب دا ذکر کیتا جاوے کہندے نے میرے نبی دی آل دا ذکر نہیں کر دے۔ میں کہنا لوگوں پریشان ہون دی لوڑ نہیں، اگر دوواں نو کٹھیا ویکھنا جے سنیاں دی محفل وچ آ، سنی تینوں دسن گے کہ خلیفہ ثانی امیر المؤمنین جناب حضرت عمر مال غنیمت تقسیم پہ کر دیں، اپنے سکے پتر عبداللہ دی واری آئی صرف 500 درہم دیتا، واری حسن تے حسین دی آئی 500 درہم نہیں بلکہ 1000 درہم دیتا، اپنے پتر نو صرف 500 تے نبی دے دوواں پتراں نو 5 نہیں بلکہ 1000 درہم۔ جناب عبداللہ قدم پکڑ لے، عرض کیتی اے امیر المؤمنین کوئی گلا شکوا نہیں، صرف حکمت دسو، عمر وچ بھی میں وڈا ماں، جنگا وچ بھی شرکت زیادہ میری، لیکن میں نو 500 شہزادیاں نو 1000 کیوں؟ جدو عبداللہ نے اے عرض کیتی جناب عمر فرمایا اے میرے پتر عبداللہ جے شہزادیاں دی برابری کر دیا پھر انہاں دے نانے ورگا نانا لے کھیا۔ جیڑے حلی نہیں بولے انہوں نے میں کی آکا، میرا گلا اتنا خراب ہے لیکن میں پھر بھی تواڈے واسطے کہہ رہا، لیکن یار ویکھو اے نہ ویکھو اج گلا کی اے ویکھو گل کی، اے ویکھو لوگ کی پتہ نہیں بانڈ پائی پھر دیں۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ رحماء بینہم اشداء علی الکفار، اے آپس وچ بڑے نرم دل نے، کافران دے مقابلے میں شدت رکھ دیں۔ جناب امیر المؤمنین جناب عمر نے فرمایا اے عبداللہ جے شہزادیاں دی برابری کر دیا تے پھر انہاں دے نانے ورگا نانا لے کے آ، انہاں دی ماں فاطمہ ورگی ماں لے کے آ، جے انہاں دی برابری کرنیاں انہاں دے باپ علی ورگا کوئی باپ لے کے آ۔ عرض کیتی ابا جی میرے تو غلطی ہو گئی، نہ میرا باپ انہاں دے باپ ورگا، نہ میری ماں حسن تے حسین دی ماں ورگی، نہ میرا نانا انہاں دے نانے ورگا، میں نو تے پتہ ہی آج لگی ہے کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں، پر ابن حیدر کے نانے کی کیا بات ہے، ابن حیدر کے نانے کی آنکھو ابن حیدر کے نانے کی۔ اوے اس گھرانے نال محبت کر، میرے نبی نال محبت کر، آقا دے اصحاب نال محبت کر، اس گھرانے نال محبت کر کے جدو کل تیری روح کف سے انسری جو پرواز کرے گی تینوں قبر بچ رکھیا جائے گا، منکر نکیر آمن گے آکے چہرے تو کفن ہٹا من گے، تک کے بولے تک کے بولے نکیر حاکم مجھے مصطفیٰ کے گدا تیری کیا بات ہے، مصطفیٰ کے گدا تیری۔ جتھوں میں تقریر شروع کی تھی پھر دی پھر آندھی اتھے آ گئی ہوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، سرور انبیاء تیری اور والی
حبیب خدا تیری کیا بات ہے، اے حبیب خدا تیری. اور قیامت دا دن ہوئے گا، اے حضور دی میلاد دی محفل سجان والے ہوں، نفس نفسی دا عالم ہوئے گا. ہر نبی آکھے گا نفسی نفسی اذهبوا الى غیری، اسی تے کچھ نہیں کر سکدے، کسی اور بوئے تے چلے جاؤ. امتاں پھر دیاں پھر آندیاں جناب عیسیٰ کول آن گے. عیسیٰ فرماون گے نفسی نفسی اذهبوا الى محمد، جاؤ محمد دے در تے جدے دربار وچ دنیا وچ بھی انکار نہیں سی، حشر وچ بھی کوئی نہیں. جناب آدم تو عیسیٰ تک ہر نبی دی امت اکٹھی ہو کے آقا دے سامنے آکے ہکو عرض کرے گی، کھلے بوہے ویکھ کے تیرے دوارے آ گئے. آقا کھلے بوہے ویکھ کے تیرے دوارے آ گئے. سن دلاں دیا محرمہ درداں دے مارے آ گئے. اے جدو ساریاں قوماں اکٹھیاں ہو کے، اے ساریاں امتاں اکٹھیاں ہو کے میرے آقا دے کول آن گے. آقا فرمایا انا حاملو لواء الحم یوم القیامہ، فرمایا حشر دے میدان وچ جھنڈا میرے ہاتھ وچ ہوئے گا. آقا فرمایا انا اول شافع و اول مشفع یوم القیامہ، فرمایا سب تو پہلے میں شفاعت کراں گا، میری کیتی شفاعت قبول ہوئے گی. فرمایا انا من یحرک حلق الجنہ، فرمایا سب تو پہلے جنت دا زنجیر میں کھٹکھٹاواں گا، میرے کھٹکھٹان نال جنت دا دروازہ کھلے گا. فرمایا ولا فخرا، میں نو فخر کوئی نہیں. اور قیامت دا دن ہوئے گا، اللہ جلال وچ ہوئے گا، آمنہ دا لال جمال وچ ہوئے گا. لا یتکلمون الا من اذن لہ الرحمن، کسی نو بولن دی اجازت نہیں ہوئے اللہ مگر من اذن لہ الرحمن، او بولے گا جنو رب رحمان اجازت دے دے گا. غلامہ پوچھیا سونیا جدو کوئی نہیں بولے گا پھر ادو کون بولے گا؟ آقا فرمایا انا خطیبہو اذا انصتو، فرمایا جدو کوئی نہیں بولے گا پھر ادو آمنہ دا لال بولے گا. جدو کوئی نہیں بولے گا ادو آمنہ دا لال بولے گا. تے باقی جتنے نبی بولے ہر کسی آکھیا نفسی نفسی اذهبوا الى غیری، اسی کچھ نہیں کر سکدے، کسی اور بوئے تے جاؤ. جدو آقا بولن گے آقا فرماون گے امتی امتی امتی. تے جدو آقا ساڑھے واسطے بولن گے تے پھر آقا دی ولادت تے اسی محفل سجا کے کیوں نہیں آکھتے حضرت آمینہ کے دلارے نبی، غمزدہ امتوں کے سہارے نبی. روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا بات ہے، سب کے مشکل کشا تیری، سب کے مشکل کشا تیری کیا بات ہے. کوئی کیا بات ہے. اے یاد رکھا جے قیامت وچ اسا ساریاں کہنا سب کے مشکل کشا تیری کیا بات ہے. خوش نصیبہ اسی کہ اللہ تعالیٰ نے سانو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی عطا فرمائی. حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا. اور تسی ویکھو اسی کلمہ پڑھیا نا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا، اسی خوش نصیب. بلکہ میں تے آکھدا ہوں نا کہ اللہ نے سانو نبی او دتا جڑا نبی ہے آسان. تسی سبحان اللہ کھنی تے ہون تقریر میں تا مکھانی.
اللہ نے سانو نبی او دتا جڑا نبی اعظم، دین او دتا جڑا دین اعظم، جماعت او دتی جڑی سواد اعظم، کلام او دتا جڑا کلام اعظم، ابو بکر دتا صدیق اعظم، عمر دتا فاروق اعظم، عثمان دتا سخی اعظم، اللہ نے سانو علی دتا ولی اعظم، حسن دتا حلیم اعظم، حسین دتا شہید اعظم، امام دتا امام اعظم، غوث دتا غوث اعظم۔ اور صرف اتھوں تک نہیں، ملک بنان والا قائد بھی دیتا تے قائد اعظم، تے جدو قائد اعظم نے ملک بنا چھڑیا 14 اگست 1947، جدو 14 اگست آوے آج تک کسے مولوی دا میں فتوہ نہیں بیکیا، میری جتنی عمر بیت گئی تقریباً 23-24 سال میری عمر بیت گئی، میں آج تک نہیں بیکیا کہ کسی مولوی فتوہ دیتا ہوئے کہ 14 اگست کی خوشی منانا ناجائز ہے۔ خوشی مناندے ہو یا نہیں مناندے؟ کسی مولوی آج تک فتوہ نہیں دیتا۔ حضور دی میلاد دی گل آوے تے کہندے نے کہاں لکھا ہے؟ میں کہا جتھے 14 اگست دی خوشی کرنا لکھا ہے اوتھے میلاد ہی لکھا ہے۔ کسی بندے نے آج تک اعتراض نہیں کیتا، میں آکھیا پیڑاں ہور تے پھکیاں ہور، مسئلہ اصل وچ میلاد نال نہیں، اصل وچ مسئلہ ہے مصطفیٰ دی ذات نال۔ او حضرت علامہ خادم حسین رضوی آپ فرماندے سن نا کہ قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر دے آنے، قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر دے آنے، قبر نبی دا معلوم ہو سی قبرہ بچ پہ آنے۔ تے میں کہنا 14 اگست اے لڑکے موٹر سائیکلوں دے سلنسر بعد باہر کٹ دیں دیں، لوکاں دی نیندہ حرام کر دیں۔ اگر پوچھیا جاوے بھائی خوشی منا رہے ہیں ٹھیک ہے، منا تیرا حق بڑھدا، لیکن وجہ تے داستے خوشی کیوں منانا؟ ہر پاسو آواز آندی شاہ صاحب اس دن ہمیں انگریز سامراج سے چھٹکارا ملا تھا اس لیے ہم خوشی کر رہے ہیں۔ میں کہنا ٹھیک ہے، اچھی گل ہے، ساڈا کام بھی آسان کیتا ہی، جدو انگریز تو چھٹکارا لبے او دن تے منانا جائز ہے، میرے نبی دے آئے تے جہنم تو چھٹکارا لبے تے پھر 12 ربیع الاول منانا کیوں نہیں جائز؟ اسی خوش نصیب ہاں کہ اسی حضور دا کلمہ پڑھیا تاں تے حضور دی ولادت تے حضور دی ولادت دا جشن منانے ہیں کہ کیونکہ اسا جس نبی دا کلمہ پڑھیا جدے چہرے دی گل آوے اللہ فرماندا بدھا، زلفاں دی گل آوے اللہ فرماندا واللیل اذا سجا، زلف کنڈل مارے اللہ فرماندا ہا میم، اسا اس نبی دا کلمہ پڑھیا جدے جبین دی گل آوے اللہ فرماندا تاہا ما انزلنا علیک القرآن لتشکا، اسا اس نبی دا کلمہ پڑھیا جدے سینے دی گل آوے اللہ فرماندا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک، اسا اس نبی دا ذکر کر دیاں کیونکہ اس نبی دا کلمہ پڑھیا جدے ذکر دی گل آوے تے اللہ فرماندا ورفعنا لک ذکرک، اسا اس نبی دا کلمہ پڑھیا جدے ہتھاں دی گل آوے اللہ فرماندا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم، اسا اس نبی دا کلمہ پڑھیا جدے پھینکن دی گل آوے تے اللہ فرماندا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، جس نبی دے شہر دی گل آوے اللہ فرماندا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، جس نبی دی ولادت دی گل آوے تسی بولو نہ بولو ہن بس میں تقریر ختم کرنی، جے عقیدت بلاوے تے بولے جے ضرور، جس نبی دی ولادت دی گل آوے اللہ فرماندا ووالد وما ولد، جس نبی دی ولادت دی گل آوے اللہ فرماندا ووالد وما ولد، جدی ولادت دی گل آوے اللہ فرماندا ووالد وما ولد، جس نبی دی عمر دی گل آوے اللہ فرماندا لعمرک انہم لفی سکرتہم یقمعون، اور جس نبی دی ازواج دی گل آوے اور جس نبی دی قربت دی گل آوے اللہ فرماندا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اسا اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دی آل دی گل آوے اللہ فرماندا انما یبایعون اللہ، اللہ فرماندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اسا اس نبی دا کلمہ پڑھیا جدے اصحاب دے ایمان دی گل آوے اللہ فرماندا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَقَدْ اهْتَدَوْا فَقَدْ اهْتَدَوْا، اور اسی کتنے خوش نصیب ہاں اسا اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دی امت دی گل آوے اللہ فرماندا کنتم خیر امت اخرجت للناس، کنتم خیر امت اخرجت للناس، اللہ فرماندا مصطفیٰ کریم دا کلمہ پڑھن تو بعد تسی ساری امتیاں تو افضل ہو گئے، ہر نبی دی امت تو تسی تے میں افضل ہو گئے، نہ تواڈے کوئی سرخاب دے پر نکلے نہ کوئی ساڑیاں یاقوت دیاں اکھن، لیکن او دے باوجود اسی باقی امت تو افضل کیوں ہو گئے؟ صرف او دی وجہ اے وے کہ سانو حضور دی نسبت لگ گئی۔ بس آخری گل اس تو بعد تقریر ختم،
اسی ساریاں امتاں تو افضل اس وجہ تو ہر چیز وچ سانو مقام ملیا، عزت ملی، شہرت ملی، ہر شے عظیم تو عظیم ملی، صرف وجہ اے اساں کلمہ آقا دا پڑھے ہے۔ پھر محفل سجا کے اسی کیوں نہ آکھیے ان کی نسبت ملی اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے بعد مرنے کے تیری قبر میرے یاد آ گئے خود نبی اور کیا چاہیے اور حشر میں مجھ سے پوچھا خدا نے اگر یہ بتا اے گناہگار کیا چاہیے عرض کر دوں گا تیری عطا کی قسم مصطفیٰ چاہیے مصطفیٰ چاہیے عرض کر دوں گا تیری عطا کی قسم مصطفیٰ چاہیے مصطفیٰ چاہیے۔ میں دعا کردہ میں تہاڈے سامنے جو کچھ بیان کیتا ہے اللہ تہانوں مینوں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تمام بانیان محفل جنہاں نے اس محفل پاک دے اندر تہاڈے چوں کسی بندے 1 روپیہ بھی خرچ کیتا، تاجدار صداقت صدیق اکبر نے فرمایا کان رفیقی فی الجنہ اس جنت وچ میرے نال ہوے گا۔ بس اگر کسی بندے 1 روپیہ بھی خرچ کیتا میں دعا کرنا اللہ تعالیٰ او دے بدلے اس بندے نو دارین دیاں خوشیاں اور سعادتاں نصیب فرمائے۔ یار زندہ صحبت باقی وما توفیقی۔